कुछ सर्विस गड़बड़ हो गई थी जी। چودھری جاوید کنیلی لیتا سوت سان واسا انعام مہربانی مہربانی ساتھ مہربانی سونا کیمرہ تے تکاں دے وچ بھائی ہونا چاہیے جی جی جاوید صاحب بہت مہربانی کنیلی والے جی بسم اللہ جی ٹھاک ہے میں دونے لینا شوقی ہاں اچھا اچھا تسی او دوے نے ہٹ والے ہٹ والے دے شوقی ہو پجوید ہو رہو ٹھیک ٹھاک صحت تے بیتو یار نہیں تو محل تو سروس ہی گوری ٹیلی نہ لگی کوئی پر نہیں ہے یعنی کوئی نہیں ہوتا میرا تروڑ کی ہے اگے زوم بھی میرا تروڑ کی ہے ہاں اگے زوم بھی زوم بھی بڑی بہترین سی پر کوئی نہیں ٹیلی نہ تو ٹھیک ہے یار ویلکم ہو گیا جی سروس مسئلہ کر دی جی جی بسم اللہ جی سلطان پردیسی صاحب شہید جاوید صاحب جی کنیلی والے حال مقیم یو کے تے ہٹ دے دانو دے بڑے ٹھڑکی جناب ہے جی فلیش کرو جی تو ہی بندے کو نہیں ہے نا سروس گڑبڑ ہو گئی سی جی کوئی زونگ نے سروس گڑبڑ ہوئی گئی سی سرکار گئے ہیں مدثر گجر جی پانچ پیر چک سواری داند ہیرا جی کیوں آکھے دو نمبر میلا تو آکھے ہے یہ تو سرکاری سرکار بہت بڑا میلا ہونا ہے دو نمبر تو نہیں ہے نا یہ نہ آکھو یہ پانچ پیر 1964 شروع ہوا کرے اج تک لگاتار سالوں سال ہونا سرکار آیا جی داند ہیرا چودھری اعجاز چودھری مشتاق مفتیاں دینا نمائشی پھیرے جی دو تر پھیرے مار سن اس تو بعد تقسیم نماز جی جانے جانے نو ہو جا سا تک لو کوئی چیز وار جا وچ پایا گیا چھٹے آہڑی آہڑی ہیرا دان دے جی
جی چوہدری ناصر جی بسم اللہ شوقیہ جی پیرے دان دل جی دو ترے پھرے جناب شوقیہ طور تے جی دان دھیرا جی دان دھیرا جی چوہدری جاز مفتی والے والے ما شاء الله جناب چوہدری عقیب صاحب فخر ٹھیکری چک سواری آل مقیم یو کے جی میلا لٹ کے لے رہے جی 1-5 موٹر سائیکل تے نال نگدی بہت سارے انعام جی مبارکباد جی چوہدری عقیب صاحب شکیل صبر جی پھر جو کچھ ایسی سناپ حاضر کیتا سنگیاں دوستاں جی کیا آکھاں جی چوہدری آگم اختر صاحب نور کشن ماسٹر اختر صاحب چوہدری آگم اختر صاحب تشریف لیا چوہدری آگم